الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر وزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل و جان محفل پیر طریقت رہبر شریعت علی رسول نصر رسول خون بطول مخدوم المشائخ صاحبزادہ والہ مرتبت جنابی صاحبزادہ حضرت علامہ پیر سید احمد رضا شاہ صاحب بخاری دامت برکاتم القدسیہ زب و زینت آستان نالیہ ڈونگی شریف انتہائی واجب القدر واجب الاحترام مزید محترم علماء کرام نبی حضرت علامہ مولانا محمد اعجاز احمد نقشبندی صاحب محمد عاصم رضا آسمی صاحب محمد گلفام آسمی صاحب اور دیگر کافی علماء کرام دی کافی نام تحریرن سناخانان رسول اور خصوصاً حضرت علامہ مولانا عزیزم تمام آسی برادران اگر گواں تو بہترے جی کافی سارے علماء تشریف لکھے آسی برادران اللہ کریم ندبیونہ قبول فرمائے نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیت شام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آبدیس علاقہ کھرال کہنا تحصیل شکرگڑھ دے اندر انعقاد پذیر ہے میں شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دے تمام بانیان دا جنہوں نے اس محفل مبارکہ دا اہتمام فرمایا، تمام گجر برادران اور کھرال کہنا دے تمام غیور اہل سنت و جماعت،
خصوصاً محمد ندیم صاحب اور انہ دی ساری ٹیم دعا گو ہاں کہ رب تعالیٰ نبی کریم علیہ السلام دی غار سور دی غار حراج گزرن والی راتاں دا صدقہ اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے سارے واسطے ذریعہ نجات بنائے قرب و جوارتوں آپ احباب تشریف لکھے آئیو نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات چل اللہ کریم سر سارے نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے سردی بھی شدید ہے اور اس سرد موسم دے اندر تسی سارے شام تو ہم تک تشریف فرماؤ جوک در جوک موج در موج ذوق در ذوق تشریف لکے آئیو میں مبارکباد اور ہدیہ تبریک و محبت بھی پیش کرنا یقیناً اس سردی دے موسم میں سفر کر کے آنا اور گرم بستر چھوڑ کے محفل میلاد وچ بیٹھنا مشکل سی مگر یقین کرو تو سن بیٹھ کے تے شیطان دا مان توڑ کے رکھ دیتا ہے نیند قربان کر کے آئیو اخراجات کر کے آئیو اپنے آرام نو قربان کیتا انٹرنیٹ فیس بک واٹس ایپ سارا کچھ چھوڑ چھاڑ کے آئیو شیطان کدھر نہ کدھر بیٹھ کے روندہ ضرور ہوئے گا کہ میں نیاں ترشیاں دے کے ویکھ لیا محمد دے نوکران دا نشہ ہی نہیں پہ اتردا اس محفل مبارکہ تساں جتنے سانس لینے جو سارے ثواب لکھے جانے اللہ کریم نوجوانہ دی کاوش نو قبول فرما کے اجر کثیر عطا فرمائے اور بار بار اللہ کریم سعادت نصیب کی تھی رکھے اہل علم حضرات تشریف فرما میں علماء دا کفش بردار تے بستہ بردار ہاں شاہ جی قبلہ نے حکم فرمایا کہ تساں شکر گردی اس علاقے چ ضرور حاضر ہونا ہے منوں شاہ صاحب دی زیارت بھی موقع میسر آیا انہ دی قربت بھی نصیب ہوئی آج کل بھی انشاءاللہ میرا خیال ہے توڑے شکر گرد علاقے دے ویچی کدھر پروگرام ہے کیڑی جگہ باکرپور انشاءاللہ اتھے بھی کل حاضر ہونا پھر میں دوبارہ ایک تقریباً منو لگاتار 2 دن گزر گئے سفر اچھ اور 2 راتاں گزر گئے منو لگاتار جاگ دیاں بھی رات بھی فیصل آباد ساں فیصل آباد تو چلیا تو شاہ صاحب کی بلادی زیارت لی حاضر ہویا دن دا پروگرام پھر ایتھے توڑی خدمت ہن ممکن ہے واپس سیالکوٹ جاواں اگر دھوند نے اجازت دیتی کیونکہ دھوند نہیں ہے تے اندھا دھوند ہے تو بالکل بھی کچھ نظر نہیں آ رہا بہرحال اللہ کریم ساڑی سارے دی حاضرین و قبول فرمائے نوجوانہ نے کافی فرمائشہ کر دیتی ہے کہ سانو اج میلاد شریف بھی سناؤ نبی پاک دا بھی سال پاک بھی سناؤ سیدنا حضرت سید الشہداء امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ دی شہادت بھی سنانے میلاد شریف اور شہادت امیر حمزہ سرکار ماشاءاللہ لو جی کہنے نے 2 چیزیں سانو سناؤ ایک میلاد شریف سناؤ ایک حضرت سید الشہداء حضرت سیدنا امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت پاک دا قصہ بھی سناؤ میں انشاءاللہ العزیز ان دونوں ہی عنوانات گفتگو عرض کرانگا قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا خالق نے ارشاد فرمایا یا ایوہ الناس قد جاءکم برہان من ربکم پوری روح انسانیت نو خطاب فرمایا ارشاد فرمایا اے انسانوں تحقیق تو ہاڑے رب دی طرف تو ہاڑے کول ایک دلیل آگئی وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا فرمایا اس دلیل دنال اسا ایک روشن نور نازل فرمایا علماء فرماتے ہیں کہ اس آیت مبارکہ وچ لفظ برہان تو مراد ذات مصطفیٰ اور نور مبینہ تو مراد قرآن مجید ہے تو گویا خالق نے ارشاد فرمایا کہ محبوب اسا تو ہنو برہان یعنی کہ دلیل بنا کے بھیجے اللہ نے فرمایا لوگو تو ہڈ کل میرا محبوب میری دلیل بن کے آ گیا دلیل ہمیشہ کسے دعوے دی ہوں دیئے اور اصولے میں کہ دعویٰ پہلے ہوں دے دلیل بعد چون دیئے مثال دے طور تے ساڑھے اجتماع چو کوئی اٹھ کے کہے کہ میں حافظ قرآن اے او دا دعویٰ اسی پوچھیں گے اگر حافظ قرآن ہے تو دلیل کیے اسی کی میں مانا جائے تو حافظ قرآن ہے تو یہ قرآن زبانی سنا دے وے تو گل پکی ہو گئی دلیل مضبوط ہوئے دعویٰ مضبوط ہو جاتا ہے اللہ نے ارشاد فرمایا کہ میرا محبوب میری دلیل بن کے آ گیا عرض کی تھی یا اللہ اس دعویٰ کہڑا جی دلیل بن کے مصطفیٰ آئے تو خالق نے ارشاد فرمایا کہ میرا دعویٰ لیسا کمثلہ شیء اللہ فرماتا میرے برگی شاید کوئی نہیں فرمایا میرا دعویٰ لا الہ الا اللہ میرے برگا معبود کوئی نہیں عرض کی تھی یا اللہ تیرے دعویٰ تیرے برگی شاید کوئی نہیں تیرے برگا معبود کوئی نہیں تے اساں تینوں وکھیا کوئی نہیں
یا تے سامنے آ اسی ویکھ کے دس کے تیرے ورگا کوئی نہیں، تو یا کوئی دلیل دینا۔ اللہ نے پھر اپنے محبوب نو بھیجا تے اپنے محبوب تے قرآن نازل فرمایا تے اس آیت مبارکہ دا نزول فرمایا۔ پڑھئے قرآن جو سبحان اللہ فرماؤ پہ سارے۔ خرال کہنا، خرال کہنا، یہ توڑے گاؤں دا نام ہے جی، تحصیل شکرگڑھ دا غالباً آخری گاؤں ہے، اس تو گئے تھے بارڈر شروع ہونا، ہاں جی ایک اور بھی ہے جی، چلو اتھے بھی آماں گے انشاءاللہ کسی دن۔ اچھا ہون اپنا تے نال دے دو سبحان اللہ، ہاتھ چکنا انہا اچھو سبحان اللہ بولو، انہی آواز جاوے بھائی، اے تو سا روند مارے بھائی، ایک کوشش اور کرو بلا۔ یہ جڑے میرے سامنے بیٹھے نے نہ رات لا لی ہے ماشاءاللہ ہیں، لوگ دن راندے نے اے رات لا دے سبحان اللہ جی انشاءاللہ بیٹھے انشاءاللہ۔ ہاتھوں بندہ چکے جنہوں لگ دا کہ میں نبی پاک دے عشق واسطے آیا تے میں اج نبی پاک دے بوئے تے بے کے حضور دے دیدار دی خیرات مانگن آیا۔ سٹیج والے بھائی تواڈی آواز نہیں شام دے تسی چپ کر کے بیٹھے اچھا بولو ذرا سبحان اللہ۔ میں دعا کرنا شاہ جی آمین فرمان میری دعا قبول ہو جائے، یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ بولے اس سال اپنی امین اللہ حج کر کے آؤ۔ ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف اپنے ابو نال عمرہ کر کے آؤ۔ ہون جڑا اس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب کملی والا ہی آ جاؤ ہے، تو تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے نا جے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے۔ ہون کا میں تھے رکھیا جی پھر حولا بولے ہو محفل دے لنگر دے سہارے نہیں ہونا بھائی، تھوڑا سہارا کروں بھی گھر کے آیا کرو ہیں۔ تو جدی امی نے 10 کے بھیجیا تو پلے آئی مصطفیٰ دے لنگر تو سننی ماں دا پتر بولے سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ پروردگار نے فرمایا لوگوں میرا دعوی میرے ورگی شاہ کوئی نہیں۔ عرض کی دیا اللہ دلیل کی ہے، فرمایا دلیل بلکہ میرا کملی والا آ گیا آج۔ عرض کی دیا اللہ کملی والا دلیل کی میں بل گیا، فرمایا آؤ آکے میرا یار ویکھ لو، میرا محیوے کے مننا پہ جائے گا۔ مصطفیٰ ورگا کوئی نہیں، خدا ورگا کون ہو سکتا۔ اللہ نے فرمایا میرا دعوی لا الہ الا اللہ، فرمایا میرے ورگا معبود کوئی نہیں۔ عرض کی دیا اللہ لوگا پتھرہ دے خدا بنا لے، لوگا چند سورج ستارے انو معبود بنا لے آؤ، لوگا اپنے ورگے انسانہ دی پوجا کر لئی۔ عرض کی دیا اللہ کدے سامنے آؤ ایسی بیکت سی تیرے ورگا کوئی نہیں۔ فرمایا لا تدرکہ الابصار، فرمایا میری تے صورت ہی کوئی نہیں، فرمایا منو کوئی آنکھ ویکھ نہیں سکتی۔ عرض کی دیا اللہ کی میں پتہ لگے تیرے ورگا معبود کوئی نہیں۔ اللہ نے رجا فرمایا میری تے صورت کوئی نہیں، میں ایک تصویر جدی بنا کے بھیج دینا، دیکھی انہوں جایا جے منی منو جایا جے۔ اللہ نے پھر اپنا محبوب بنا کے بھیجے آؤ، فرمایا کملی بالیا لوگا منو ویکھنا ہوئے، میری صورت کوئی نہیں میں سب نے تینوں کر دے گا، پھر کر انج لواں گے زلف میں تینوں دے دے گا، قسم اپنی رکھ دے گا، اکھ تینوں دے دے گا، دیکھنا اپنا رکھ دے گا، لب تینوں دے دے گا، بولی اپنی رکھ دے گا، کن تینوں دے دے گا، سننا اپنا رکھ دے گا، سنے ہاتھ تینوں دے دے گا، پکڑ اپنی رکھ دے گا، قدم تینوں دے دے گا، توہر اپنی رکھ دے گا، سونے مقدی مکا دے گا، صورت تینوں دے دے گا، بچ جلوہ اپنا رکھ دے گا۔ فرمایا صورت تیری تے جلوہ میرا۔ صورت تیری تے جلوہ میرا، برہان من ربکم، فرما سونے تو خدا دی دلیل بن کے آیا، خدا دی صفات ذات دی دلیل بن کے آیا۔
پھر ایڈا سونا بنا کے بھیجیا لوگ ویکھ دے مصطفیٰ نو رہے تھے مانا دے خدا نو رہے میری ملت نوجوانوں میرا دل کردہ میں دا ترجمہ پہلے حضرت سخی سلطان باہو کو کروا کے آواں تو بولے نہیں سبحان اللہ میں نے پتہ ہی نہیں سردی چو ہاتھ چکنا تھے بکل کھولنا بڑا مشکل کام ہے پر جدے کل نہیں چکے جاتا نال دا بیلی سہارا کرو دا ہاتھ چکو جگا کے ہلا کے بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا نا رب عرش مولا خانے کعبے اونا رب علم کتابی لبے اینا رب بچ محرابے او گنگا تیرتھ امول نہ ملے مارے پینڈے بے حساب جد دا مرشد اے ملیا باہو میرے چھٹ گئے کل عذاب جد دا مرشد ملیا باہو میرے چھٹ گئے کل عذاب ہو کون ہے دبالی صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لکھے آئے تو لوگاں نے مصطفیٰ نو وے کے خدا نو بنیا آسان پنجابی عرض کرا اے مرد شام نو کم تو تھکیا ہاریا گھر آوے نا تے گھر دی کوئی خاتون نے کھانا ماں بہن بیٹی بیوی کوئی بھی کھانا رکھے تے مرد کھانا کھا کے ایک بار کہہ دے نا کہ آج بڑا مزہ آیا تے جس گھر دی خاتون نے کھانا بنایا وہ راضی ہو جاتی ہے انہوں پوچھا جاوے کہ صفت کھانے دی ہوئی تے خوش پہ تو نہیں ہے تے عورت کہے کہ صفت کھانے دی بنایا تے میں نا بلا تشبیہ کہہ رہے ہیں جدو کملی والے والے کے لوگا کہنا واؤ کڈا سونا ہے تے رب راضی ہو گیا اکھے یا اللہ صفتہ محمدیاں کرنے خوش تو ہونا اللہ فرماندہ صفتہ محمدیاں بنایا تے میں نا اور آسان کر دے با کسی نے کو کوٹھی کو کمرہ کو گھر بنوانا ہوئے تو اپنے یار بیلی نے کبھی کو ٹھیکیدار کو مستری کو مامار دسو کبھی کا فلان ٹھیکیدار بڑا سیانہ ٹھیکیدار نو بلا کے پوچھا جاوے اپنی کو کاریگری وکھا خوبصورت مسجد دکھا کے کبھی کہ آ مسجد میں بنائیے پھر کوٹھی وکھا کے کبھی کہ کوٹھی بھی میں بنائیے اور سارا کچھ دکھا کے کبھی کہ ایک کوٹھی انج دیئے میں بڑیاں کوٹھیاں بنائیاں پر انج دی کوٹھی انج دی مسجد میں کدے نہیں بنائی بلا تشبیہ کہہ رہے ہیں اللہ نے بھی فرمایا میں چاند بھی بنایا سورج بھی بنایا زمین بھی بنائی آسمان بنائے ساری کائنات وکھا کے تے سامنے مصطفیٰ نو کر کے فرمایا بنائے تے میں بھی بڑے نے پر انج دا میں بھی کوئی نہیں بنایا برہان من ربکم اللہ نے اپنا یار ہی انج دا بنا کے کاریگر کو چنگی چیز بنا لوے نا تو انہوں دکان دے اندر نہیں رکھ دا انہوں دکان دے باہر لٹکا دیں دے آن جان والا ویکھے تے میری کاریگری دی صفت کرے اللہ نے بھی یار نو بنا کے جدو قدرت دے آئینے دے وچ ویکھیا نا تے قدرت نے فرمایا تیری قسم سونیاں بنائے تے میں بھی بڑے نے پر تیرے جا میں بھی کوئی نہیں بنایا ایڈا سونا بنایا لے چل حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ دے دربار تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ تھوڑا اور زور لگا کے بولے آجے عارف کری رحمت اللہ علیہ فرما دینے سورج بانگ نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے تے اکھی پانی آوے سورج واگ
نورانی متھا تے نظر نہ کیتی جاوے حدیث پاک کے چاہتا جڑا نبی پاک دا چہرہ ویکھدا سی اودے لباں چوں نکلدا سی کہ ان الشمس تجری فی وجہہ ہی انج لگدا جویں سورج محمد دے متھے دے وچ پیا چمکدا ہے سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے جی پتھر دل والا تکے اکھیں پانی آوے میں انج نہ کہہ لواں کہ ساری دنیا دے حسینہ دا جمال ایک پاسے تے میرے ماہی دی زلف دا وال ایک پاسے تو کہ برہان من ربکم فرما سونے آتے نو میں اپنی ذات صفات دی دلیل بنا کے بھیجیا ادھے تے مفصل گفتگو کرنا تو میں بڑا لمبا چوڑا وقت درکار ہے مگر میں چکے ملا شریفی بیان کرنے تھے ان آنکھیں کہ حضرت سید الشہداء امیر حمزہ پاک دی شان تے شہادت بیان کرنی ہے نبی کریم علیہ السلام دی امی جان حضرت آمینہ رضی اللہ تعالیٰ عنہ مدینے پیدا ہوئیں اور حضور دے ابو جی مکے پیدا ہوئے میں تو انہوں عرض کراں کہ وہ محبوب برہان بن کے کیوں آیا نبی کریم علیہ السلام دی امی جان دے بچپن دا ایک واقعہ کتابہ چ مل دے کہ آپ دے بچپن چ مدینے کا عورت آن دیئے جدہ نام ہے سودا بنت زہرہ اس عورت دیاں اکھیاں نیلیاں تے رنگ کالا عرب دی بہت بڑی کاہنہ نجومی عورت سی ہاتھ دیاں لکینہ ویکھ کے تقدیرہ دس دی صاحب سیرت حلویہ نے لکھیا کہ یہ عورت جدو پیدا ہوئی تھی یہ باپ نے انہوں ویکھیا نہیں عرب دی ظالم باپ جڑے اپنی حسین بچیاں نو زندہ درگور کر دے دل غلام نے جا کے دسیا کہ بچی پیدا ہوئی تھے ادھا رنگ بھی کالا ہے تھے اکھیاں بھی نیلیاں تھے باپ نو خیال آیا تے کو منحوس بچی اپنے غلام نو کہہ لگا انہوں دفن کر کے وہ غلام کے اندر جدو میں دفن کرنے واسطے بچی نو لے کے گیا تے میں قبر خود کے وچ رکھن لگا تے اچانک میں نو ہاتھ پھینکا بھی تو آواز آئی نہ ماری وہ غلام کے اندر میں دائیں بین دیکھیا کوئی انسان نظری نہ آیا تے کہندہ میں دوبارہ دفن کرن لگا اپنا وہم سمجھ کے تے پھر آواز آئی نہ ماری کہندہ ارد گرد دیکھیا پھر کوئی نظری نہ آیا اپنا وہم سمجھ کے تیسری مرتبہ دفن کرن لگا تے آواز آئی نہ ماری نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لواں گے اس غلام نو خیال آیا کہ بچی کو نصیبہ والی ہے وہ غلام اس بچی نو اٹھا کے گھر لے گیا انہوں پال کے جوان کیتا اے بچی جوان ہو کے عرب دی بہت بڑی کاہنہ عالمہ فاضلہ بہت بڑی نجومی عورت بنی ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دیئے کدے کدے مدینہ طیبہ آندی تے لوگ اپنے بچے کتاراں چ لے کے کھڑے ہو جاندے گرامی قدر حضرات اے ہاتھ دیاں لکیراں ویکھ کے جدوں تقدیراں دس دیئے سیرت نگار فرما دینے کے دن سیدہ آمینہ بچپن اپنی سہیلیاں نال کھیل رہی ہوں اچانک شور مچ گیا سودا بنت زہرہ آئی ہے لوگ اپنے بچے لے کے کتاراں جی کھڑے ہو گئے سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہ بھی کتار جی کھڑیاں ہو گئی کہ دلے سیدہ آمینہ دیواری آئی انہیں سیدہ آمینہ دے ہاتھ دیا لکیراں ویکھیاں کہنے لگی لوگے بچی کون ہے لوگوں نے آکھا بہا بن عبد مناف دی بیٹی آمینہ کہنے لگی آلہ النذیر او تلد النذیر کہنے لگی میرا علم آخد ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے یا نبی بنے گی تو یا کسے نبی دی او بولے جنہوں اپنی امی نال پیارے یا نبی بنے گی تو یا کسے نبی دی ماں بنے گی آج موسم ماں دا ذکر چھڑن لگا تسی سانو خطیبانو تے نات کانانو لکھ کے پرچی بھیجو دے ماں دی شان سناؤ کیوں اس واسطے کہ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پہ جا دیئے میں اس ماں دی شان سناوا لگا جدہ نام لے لیے محمد عربی دے کلیجے ٹھنڈ پہ جا دیئے یہ تھے انہیں سبحان اللہ بولنا جنہوں اپنی امی نال پیار ہے وہ بولے جڑا اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاندہ ہونے لگ پتہ نہیں جانا کیونکہ امی نو تے جی کہندہ رواج نہیں نہ رہا ہون تے جیاں نو جی کہندے نہیں او بولے جڑا امی نو بھی جی کہندہ ہے اچھا بولو سبحان اللہ میرے نبی دی امی جان
جوان ہوئیاں تے ادھر حضور دے ابو جی جوان ہو گئے. آج میں تو دو کردار سناما لگا, او تقریر سناما لگا کہ شاید میرا خیال ہے کہ اس تو قبل میں اس انداز نہ کیتی ہو گئی. کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم دی امی بھی جوان ہو گئی تو ادھر حضور دے ابو جی جوان ہو گئے. نبی کریم دے دادا جی فرماندنے کی کہ رات میں طواف کعبہ کر کے حتیم کعبہ وچ لیٹ گیا. ادھی رات آویلا تے کچھ سونا جب بابا میرے خواب چاہ کے کہنے لگا کہ عبدالمطلب جدو صبح جاگ جاویں تے اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جا. اتھے وہاں بن عبد مناف دی بیٹی آمنہ جوان ہو گئی, او دے نال اپنے پتر دا رشتہ طے کر کے آ. آپ فرماندنے میں خواب چی پوچھا بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام. نبی کریم دے دادا جی دی اکھ کھل گئی تھے. آپ صبح اٹھے اپنے پتر عبداللہ نو نال لیا, مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار نال لے تے ٹوڑے ٹوڑے مدینہ طیبہ آگئے. ہن میں نے تو آڑی توجہ درکار ہے, میں اتھوں ہن دو تقریریں شروع کرن لگا. سارے نہ میری گل نہیں ہے. میاں صاحب فرماندے نے مر مر ایک بناوے شیشہ تے مار وٹا ایک پن دے. دنیا ہوتے تھوڑے بندے قدر شناس سکھن دے. جڑا شیشہ پتھر مار کے پن دے انہوں شیشہ دی قدر ہے. شیشہ دی قدر پوچھنی تو انہوں پوچھو جنہیں بنایا سی. بے قدریاں نو کی پتا ہوئے. ویچن والے ہیں تو یوسف ورگے سونے ہوئے چھڑے سن. ویچن والے ہیں تے یوسف ورگے سونے ویچ دیتے تے بتی کھوٹے سکھیاں تے ویچ دیتے. نہ ویچن والے نو پتہ کنوں پہ ویچنے ہیں تے نہ خریدن والے نو قدر کنوں پہ خریدنے ہیں. مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ فرماتے ہیں جے قیمت یعقوب کریں دے تے مل زلیخا لدی جان دیں دی ایک دید دے بدلے او بھی قبول نہ پیندی. گل سمجھا جی حضرت مولانا غلام رسول عالم پوری فرما دینے جے کدے بیچن والے ہوندے حضرت یعقوب یوسف دے ابو جی تے خریدن والی ہوندی زلیخا. او بھی یوسف دا دیوانہ تے او بھی یوسف دی دیوانی. فرمادنے ویچن والا یعقوب ہوئے تے خریدن والی زلیخا ہوئے. تے فرمادنے جے قیمت یعقوب کریں دے مل زلیخا لیندی جان دیں دی ایک دید دے بدلے وہ بھی قبول نہ پہندی. وہ کہندی ایک دید یوسف دی کرا دیو تو میری جان پاویں لے لو. تو یعقوب کہندے نا نا میرا یوسف تیری جان نالو بھی بہتا میں کہا میں تے ایک یوسف تیری ایک دید واسطے بھی نہ دیواں. تو پتہ چلیا گل قدر والے نال ہوندی ہے, بے قدریاں نال گل نہیں ہوندی. گرامی قدر حضرات آؤ بہرحال میں مڑ واپس آ جاواں. کون ہے والی صلی اللہ علیہ وآلہ وسلم آدھے دادا جی نے اپنے پتر نو نال لیا تھے آگے مدینے. نبی کریم علیہ السلام دے دادا جی دا بچپن مدینے گزریا سی کیونکہ اے مدینہ میرے نبی دا خاندانی نان کا گھر ہے. حضور دے نان کے بھی مدینے, حضور دے ابو جی دے نان کے بھی مدینے, حضور دے دادا جی دے نان کے بھی مدینے. نبی کریم دے دادا جی حضرت عبدالمطلب بچپن سے یتیم ہو گئے تھے, ماں نان کے مدینے لے گئی. ہجرت تو بعد نبی کریم جڑے بنو نجار محلے چ گئے نا, یہ نبی پاک دے دادا جی دا نان کا محلہ سی. نبی کریم دے دادا جی بنو نجار محلے وچ پلے, آپ نو سارے مدینے والے بچپن تو جان دے سن. آپ جڑے بلے مدینے آئے تھے آپ نے آ کے پوچھا اے وہب بن عبد مناف کون ہے؟ لوگاں نے آکھیا کہ تو ہاڑے بچپن دے یار وحیب دا چھوٹا بھائی ہے. نبی پاک دے نانا جی دو بھائی سن, ایک وہب اور ایک وحیب.
چونکہ میں دو ہستیاں دا ذکر کرنا، ایک نبی پاک دا تے ایک نبی دے چاچے دا۔ آؤ پہلے آج نالے تو انہوں ملا سناما، نالے تو انہوں دسائیں نا دونوں دا آپس سے رشتہ کیے۔ توجہ نہ سنو گے پھر بات ہی سمجھ آنی ہے۔ نبی کریم دے نانا جی دو بھائی سن، وہب اور وحیب۔ نبی کریم دے دادا جی نے آکے مدینے پوچھا کہ وہب کونے، لوگ آکھیا وحیب دا چھوٹا بھائی تو آڈے بچپن دے یار دا چھوٹا بھائی ہے۔ آپ جدو حضرت وہب دے گھر آئے نا تے نبی پاک دے نانا جی نے بڑی او بھگت کی تھی، بڑی خدمت تبادو کی تھی۔ عرب دے سردار آئے نے، کعبے دے متولی آئے نے۔ رات میں جدو مکی تے مدنی کٹھے بیٹھے نا تے نبی پاک دے نانا جی فرماندے نے حضور کدھر آئے ہو؟ نبی کریم دے نانا جی نے دادا جی نے فرمایا میرا پتر عبداللہ ہے، سارے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں۔ آپ نے فرمایا میرا سنیا تیری بیٹی آمنہ جوان ہے، اپنے پتر باہوں سے تیری بیٹی آمنہ دا رشتہ لینے آیا ہوں۔ نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لج پالا آمنہ آج بھی تو آڈی ہے، کل بھی تو آڈی ہے۔ نبی کریم دے دادا جی نے فرمایا بیٹیاں دے رشتے نہیں کری دے، لوگ نوجوان دا کردار پوچھ دینے، او دا کاروبار پوچھ دینے، او دی برادری پوچھ دینے۔ فرمایا پوچھیا بھی کچھ نہیں، رشتہ بھی دینا ہے۔ نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لاجی پالا میں کیوں نہ رشتہ دے ماں، جیڑا بابا خواب تو انہوں ملیا ہے، 8 دیاڑے گزرے ہوں میں بھی ملیا ہے۔ کسے دا رشتہ پینڈ دا کمی کرا سبحان اللہ، ہون بولو سبحان اللہ۔ کسے دا رشتہ پینڈ دا کمی کراوے تے کسے دا رشتہ پینڈ دا چودھری کراوے۔ میرے نبی دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیوں دا دادا ہے۔ اگلی گل، نبی کریم دے نانا جی نے اپنی بیٹی آمنہ دا رشتہ دے دیتا حضرت عبداللہ نو۔ انہیں ایسے بیڑے دے اندر ایک اور بھی بیٹی ہے، اور نبی کریم دے نانا جی دے بڑے بھائی وحیب دی بیٹی ہے۔ نبی کریم دے دادا جی نے خیال آیا کہ جے میں اپنے پتر عبداللہ باز تے وہب دی بیٹی آمنہ دا رشتہ لے لیا تے میرے یار وحیب نو خیال آنا کہ بیٹی تے میری بھی جوان سی، میری بیٹی دا رشتہ اپنے پتر باز تے کیوں نہیں لیا؟ کیونکہ عرب دے سردار سن، کعبے دے متولی سن نبی کریم دے دادا جی۔ حضرت عبدالمطلب نے وہب تے وحیب دونوں بھائیوں نے بٹھا کے تے آپ نے فرمایا وہب تیری بیٹی آمنہ دا رشتہ ہوئے گا میرے پتر عبداللہ دے نال۔ تے وحیب کہنے لگا پھر میری بیٹی دا رشتہ کون لوے گا؟ آپ نے فرمایا نبی کریم دے دادا جی نے فرمایا تیری بیٹی دے نال نکاح میں کروں گا۔ نبی کریم علیہ السلام دے دادا جی دا نکاح ہویا وحیب دی بیٹی دے نال، پتر دا نکاح ہویا وہب دی بیٹی آمنہ دے نال۔ ایک دلہن نہیں آئی مکہ، 2 دلہن آئیاں، ایک حضرت عبدالمطلب دے گھر آئی تے ایک حضرت عبداللہ دے گھر آئی۔ یہ دونوں آپس چاچے تے تائے دیاں بیٹیاں سن، آپس کزن سن، بہنا سن۔ گرامی قدر حضرات جدو حضرت آمنہ دلہن بن کے مکہ آئیاں نا تے آپ دی کزن اے بھی دلہن بن کے اسے بیڑے آئی۔ ہن اگلی گل سماعت کیجئے، بعد نے لکھا کہ اے نکاح 2.5 سال پہلے ہویا سی حضرت عبدالمطلب دا۔ نبی کریم علیہ السلام دی امی جان جدو آئیاں نا مکہ دلہن بن کے تے فرما دیا میں ناز کراں کہ جس گھر چو آئیاں او بھی سرداران دا گھر تے جس گھر وچ آئیاں او تے عرب دے اس سردار دا گھر ہے جنہ دی گلی چو لوگ نگاماں تے گردن جھکا کے گزر دے۔ کیونکہ شاہ جی ڈونگیا شریف دے سجادہ نشین، کوئی کسے دربار دا کوئی کسے دربار دا سجادہ نشین تے میرے نبی دے دادا جی کعبے دے سجادہ نشین۔ نبی کریم علیہ السلام دی امی جان حضرت آمنہ فرما دیا جدو میں عبداللہ نو ویکھیا تے میں حیران رہ گئی، دنیا چ ایڈا سونا بھی کو نوجوان ہو سکتا، کیونکہ ایک مصر دا یوسف ہے، نبی کریم دے ابو جی حضرت عبداللہ اوہ نے جڑے حجاز مقدس دے یوسف نے،
او اپنے ابو دا لاڈلا اے اپنے ابو دا لاڈلا او بھی سونا تے اے بھی سونا نوجوانوں دن تے خوشیاں راتاں بھی خوشیاں پر کاتب تقدیر کو جو ہوری منظور سے نکاح تو 3 مہینے بعد نبی کریم دے ابو جی حضرت عبداللہ مدینہ چو گزر دے فوت ہو گئے 25 سال دی جوانی تے شادی نو 3 مہینے گزرے تے نبی پاک دے بابا جان حضرت عبداللہ مدینے فوت ہو گئے اپنے سسرال تے نان کے مدینے والے مدینے قبر بنا کے مکے پیغام بھیجیا ادھر سیدہ آمینہ مکے جو حضرت عبداللہ دا انتظار کر رہی ہیں کہ عبداللہ نے کدوں واپس آنا ہے ایک دن نبی کریم دے دادا جی روندیاں گھرے آ گئے سیدہ آمینہ دے سر پہ ہاتھ رکھ کے فرمایا بیٹی آمینہ آمینہ صبر کرنا عرض کر دیا بابا کیا دا صبر کراؤں فرمایا بیٹی جی دیوں دیتاں کرنیوں نے آنا کوئی نہیں سیدہ آمینہ کا سکھوں کے دمیل دے ڈے کے پیاؤں ہوش آیا تھی میں بھی رون دیا رات بھی رون دیا نہیں اب آدھا مار کے کہہ دیا عبداللہ کتنوں سے آ جاؤ اجے تے میں رج کے دیکھے آئی نہیں کنہیں بھی رون دیا رات بھی رون دیا نے دنیا ڈاٹی ایسیاں مارے ڈر دے اف نہیں کر دے تر جان محبوب جنا دے انہا جو دے دی دنیا یہ جڑ گئی جنہیں بھی رو دیا رات بھی رو دیا نہیں لگیاں باندھے ایک چپ نہیں کر دے تیئے لکھ دلا سے تر گئی آل پچھوڑا پاکے جائیے ایڑے پاسے نوجوانو سیدہ آمینہ دینے بھی روندیاں نے رات بھی روندیاں میں ایک رات نبی کریم دے دادا جی نے روندیاں میں خلیا عجیدہ دل روندیاں کعبے دی اندر آگے عرض کر دینے کعبے والے میرا عبداللہ ڈھو گیا میں تے بڑے رائے ہو گئے صبر کر جاواں گا یا اللہ آمینہ جوان روندی ویکھی نہیں جاندی عرض کی دیا لیا آمینہ نے ایک پتر دے دے او دیاں بھی اکھیاں پھڑیاں آ جاؤں میرے دل میں بھی سکون آ جائے کعبے جی آواز آئی رونا تو تے دعا دلان دا سکون پیا مگنا ہے اسایا آمینہ نو پتر دینا ہے جیڑا دعا جہانا دا سکون ہوئے اساتے آمینہ نو لال دینا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت زندہ تاجدار ختم نبوت اسا آمینہ نو پتر دینا جڑا دو جہاں دا سکون ہوئے گا نوجوانوں ادھر نبی کریم دے دادا جی کعبے چو دعا کر رہے تھے ادھر سیدہ آمینہ فرما دیا رجب دے مہینے دی جمعے دی رات ہے آپ فرما دیا روندیا میری اکھ لگ گئی ایک سونا جا بابا میرے خواب دے اندر آیا سیدہ آمینہ فرما دیا بابا کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر رو کے فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہنے لگا بیٹی رویا نہ کر تینوں مبارک دینا فرما دیا بابا جی دا سائیں تر جائے انہوں کہا دیا مبارکہ پیا دینا بابا کہنے لگا بیٹی رونا میں تینوں مبارک دینا محمدی ماں بننے والی ہیں سیدہ آمینہ فرما دیا میں پوچھا بابا جی تسی کون ہو فرمایا بیٹی لوکی میں نو آدم آخ دینے
سیدہ آمینہ فرما دیا بابا تے ڈر گیا میں سویرے اٹھنیاں عجیب منظر بھی ویکھنیاں فرما دیا میں بیڑے جی پھرنیاں کیڑا پتھر میرے قدماں دے تھلے آندہ میں نچو بدائی نہیں فرما دیا میں قدم رکھنیاں پتھر پگل کے موم بن جاندہ فرما دیا خبریں آج پتھران کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے سونا یا لین دے پڑیاں پگل جانا بڑے بڑے پگل جانا پھر بڑے بڑے پگل گئے بھائی بڑے بڑے پگل گئے میں کہہ رہا ہوں بڑے بڑے پگل گئے تھوڑا جا حوالہ بولو بار آواز نہیں جانی چاہیے تھی کہ ہاتھ بالکل نہیں چکنا مت کدرے کو شہیدی نہ ہو جائے سیانے کہندے نے جدہ کھائیے او دا جڑا سرکار دے لنگر تے پال دا اچھا جا بولے سبحان اللہ ایک واری سبحان اللہ بولیے تے جنت چے ایک درخت لگ دے آج اینی واری سبحان اللہ بول کے جاؤ گھر جاؤ تے پتہ لگے میں تے جنت چے پورا باغ لگا کے آیا ماشاءاللہ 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 پتھر پگل دے جڑے کدے نہیں پگلے او بھی اللہ نے قرآن مجید فرمایا وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا يَا جِبَالُ أَوِّبِي مَعَهُ وَالطَّيْرُ وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ اللہ فرماندہ سا داؤد علیہ السلام تے فضل کیتا او پتھر نو اس طرح کر کے لوہے نو ہاتھ لگا دینے وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ اللہ فرماندہ لوہے نو ہاتھ لگا دینے لوہا پگل کے موم بن جاندہ ہے اللہ اور جاؤ نا تو اتھے لوہا پگلا کے تے بھٹی دے اندر تے او دا سریا بھی بنا دینا ٹی آر بھی بنا دینا مختلف چیزہ لوہے دیا بنا لینے کیونکہ لوہا پگل جاندہ ہے اگ وچ جا کے پڑھے لکھے نوجوان سچی دسیو لوہا پگل تے سارے ویکھے پر کدے کسے پتھر پگل دے بھی ویکھے اللہ دے نبی داؤد دا موجزہ ہے کہ انہاں دے ہاتھ وچ لوہا پگل دے پر واہ مدینے دے تاج دارا اتھے میرا ماہی قدم رکھ دے تے آج بھی دنیا چو پتھر موجود ہیں جنہ تے مصطفیٰ دے قدمین پاک دے نشان موجود ہیں پتھر ہی پگل کے موم بن جاندے نے او مقام ابراہیم آج بھی کعبے چلان کردہ کہ واقعی آویخ لو اللہ والن دے قدمہ دے نیچے رہ کے پتھر پگل جاندے نے اتھے پتھر پگل دے تے پتھر دل بھی پگل جاندے ابو جال کڈا پتھر ہے ایڈا پتھر ہے کہ چانت ٹوٹ دا ویک کے بھی کلمہ نہیں پڑے سورج مردہ ویک کے کلمہ نہ پڑے اور جیڑا درختان ٹوٹ دا ویک کے کلمہ نہ پڑے ایڈا پتھر ہے ایک دن ابو جال نے کعبے دے دروازے دے سامنے کا کنواں کھودیا کہ وچ محمد ڈگن گے میں پتھر مار کے کامی مکا دے پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ تھا پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا 8 دن نہ میرے آقا گزر دے رہے تھے 8ویں دن وچ کھوئیں ابو جال ڈگ پیا برادری کٹن واسطے کٹھی ہوئی تھی جنہ ہاتھ نیمہ کر دینے انہاں کنواں بھی نیمہ ہو جاندے ایک چودری کہنے لگا مڈیو رسا لے انہاں رسا لے آکے تھی جو کنویں دے اندر لٹکایا تو جتنا لمبا رسا سی کنواں بھی اتنا ہی گہرا ہو گیا ایک چودری کہنے لگا بھائی رسا ہور لے آؤ تے ابو جال کہنے لگا نہ لے آیا جے کدھر میں زمین دی پتالے چی نہ ٹوٹ جاؤں تے برادری کہنے لگی چودری صاحب کیویں کڑیے ہے شاہ جی پتھر پر آج پگل گیا کہنے لگا میں نو کڑ رہے ہیں تے کوئی محمد نو بلا کے لے آؤ برادری میرے آقا دی بارگاہ چاہی میں تیری رحمت تو صدقے میرے نبی نال ٹور پہ سید عالم نے اپنا یداللہ والا ہاتھ نیواں کیتا تے ابو جال نو چکے کنویں چو بار کھڑے آ اتھے حضرت امام جلال الدین سیوطی تڑپ کے فرماندے نے کملی والے دیا غلامہ اور جڑا نبی ابو جال برگ دشمن نو کھوچ نہیں رہن دیندہ غلامہ نو دوزخ چے قدم رہن دین لگا ہے اتھے بڑے بڑے پگل جان گے اتھے پتھر دل پگل گئے ثم قصد قلوبکم من بعد ذالک فاہی قل حجارتی او اشد قصبہ
سیدہ آمینہ فرما دیا میں نو آوازہ آن دیا نے آمینہ بڑے بڑے پگل جان گے آپ فرما دیا میں کدن کعبے دا طواف کرن جا رہی تے سامنے جانوران دا اجڑ آ رہا میرے بال وے کے کوئی جانور اندر تے کوئی اندر تے انہاں رستہ بنا دیتا میں بچو گزر رہی تے جڑا جانور رستہ نہ بناوے دوسرے جانور انہوں دھکا مار کے کندنے ہٹ جا راہ دے دے تینوں نہیں پتا محمد دی ماں پہ گرامی قدر حضرات میرے آقا علیہ السلام دی امی فرما دیا میں پتھران کلو گزر نہیں تے آوازہ ہوں دیا نے السلام علیکی یا ام رسول اللہ دی امی سلام ہوئے پتھر سلامیاں دے رہے جانور عدب کر رہے پتھر پگر رہے آپ فرما دیا ویلا گزر دیا اور رات آگئی جیڑی رات دے سویرے تے رب سلام کر دے فرما دیا 12 ربیع الاول دی رات آئی سیدہ آمینہ فرما دیا تھا راوت میں گروے سے کلیوں آپ ارشاد فرما دیا میں نے جو لگا پتر دے ہوں دا ویلا ہو گیا فرما دیا میرے کمرے سے چاہوں رہے ہوں تا ظاہرے ہو گیا میں پوچھنیا نہیں کون سارے تو بڑیری کہن لگی آمینہ روئینا میں آدم دی بی بی حفایا ہی دوسری کہن لگی میں ابراہیم دی بی بی سارا ماؤ تیسری کہن لگی میں فرعون دی بی بی آسیہ ماؤ چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماؤ مریم ماؤ میں پوچھنیا نہیں کدھر آیا کہن لگیاں مقدرات ناوہ دے کرنیاں محمدیاں دائیاں بن کے آیا آپ فرما دیا پھر چارے عورتہ میرے ارد گرد بیٹھ گئیاں کہ خرج منی نور آپ فرما دیا پھر میں نور جنم دیتا ہوں کہ میں دیکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا اچھا او بندہ ہاتھ کھڑا کرے جنہوں لگتا ہے کہ کائنات جنہ سویرا سارا میرے نبی دا ہے تے جنہ ہاتھ نہیں نہ کھڑے کی تو انہوں نے میں ایک عرض کرا گا کہ ایک باری اکھ بند کر کے اپنے اندر جھاتی مار تے یہ تیرے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے میں نے سچی دسیا جے آج جڑا تو ہاڑے تے میرے اندر ایمان دا سویرا ہے ایک کملی والدہ نہیں تے ہور کی دا ہے تے جے ہے سویرا سونے دا اچھا جی سنا دینے تو سارے ہاتھ کھڑے کر کے میرے نال مل کے پڑھیے آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا او ہاتھ کھڑا کرے جڑا گھروں میلاد منانے آیا ہے مل کے سارے لگا کے پڑھیے آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا ہو گیا جبریل کعبے میں ٹھنڈا لگا کے کہتے میں آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا ہو گیا سیدہ آمینہ فرما دیا مشرق دے جانورہ مغرب دے جانوران مغرب دے جانورہ مشرق دے جانوران اکھا مبارک ہیں ہوئے اب کیا کھا دیا مبارکہ فرما دینے آ گیا سونا سویرا یا اللہ جڑا اچھا بولے اج خواب چ کملی والے ہون صبح جدھر جاوے اے پردہ جاوے آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا ہو گیا میں نے شاہ جی قبلہ نے کہ اشارہ کیتا ہے کہ او فلانی گل ذرا سنائے ہو یہ آنکھو سبحان اللہ تے میں سنا دے وہاں
اجے میں اپنا ہی رانجا پہ راضی کرنا تھوڑا رانجا اجے میں راضی کرنا بھائی بنی اسرائیل مچھلیاں پکڑ دے سن مچھیرے سن اللہ نے فرما کہ ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں چھٹی کرنی مسلمانوں نے اللہ نے جمعہ دا دن عطا کیتا یہودیاں نو ہفتہ تے عیسائیاں نو اتوار اللہ نے فرمایا ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں چھٹی کرنی ہے ادب کرنا ہفتے والے دن دا ادھر مچھلیاں نو حکم ہے تو سان دریا چ جانا بھی ہفتے والے دن حضرت مفتی احمد یار خان نعیمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ وہ جڑی مچھلی دے پیٹے چ 40 دن اللہ دے نبی حضرت یونس علیہ السلام رہنا ہفتے والے دن مچھلیاں اس مچھلی دی زیارت کرن ہوندیاں سن اللہ نے فرمایا اے مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ اے زیارت لئی ہوندیاں نے اے پتہ سی داتا صاحب کیوں جانے ہیں اسی چورا شریف کیوں جانے ہیں اسی بابا فرید دے دربار تے کیوں جانے ہیں ڈونگیاں شریف کیوں جانے ہیں سانو پتہ بچ جاندہ جڑا زیارت لے جاندہ ہے آدم علیہ السلام آئے نا جدو زمین تے آپ نے ساری مخلوقات ملن آئے ہیں جنگل دے جانور بھی ملن آئے جنگل دے ہرنا دا ٹولا ملن آیا تے آپ نے نا ہرنیاں دے کنڈ دے ہوتے نا اپنا ہاتھ مبارک حضرت بابا آدم علیہ السلام نے پھیریا جیڑی ہرن دے کنڈ تے حضرت بابا آدم نے ہاتھ پھیریا او دی ناف وچ کستوری پیدا ہو گئی تے او دی ناف وچ کستوری دی خوشبو ہونا شروع ہو گئی اج بھی کستوری ہرن دی ناف وچوں نکل دی ہے مولانا روم نے تھے بڑی محبت دی بات لکھی آپ فرما دینے کہ کستوری ہیرن دی ناف وچ ہوندی ہے پر ہیرن نو خوشبو آندی ہے ساری زندگی تے وہ ڈھونڈ دی پھر دی ہے کہ خوشبو کتھوں آ رہی ہے حالانکہ خوشبو دے وچ اللہ بھی فرماتا ہے وَفِي أَنفُسِكُمْ أَفَلَا تُبْصِرُونَ اللہ فرماتا واسدہ میں تیرے وچاں تے ڈھونڈ دا تو میں نو باہر رہنا ہے اے تن رب سچے دا حجرہ وچ پا فقیرہ چاہتی ہو نہ کر منت خاج خضر دی تیرے اندر آب حیاتی ہو او ہرن جدو اپنی دوسرے ہرنہ کو لگے تو انہوں نے پوچھا تو اڑے چونی خوشبو کیوں دی انہوں نے کہا بابا آدم علیہ السلام آئے نے اسی ملن گئے سان زیارت لے انہوں کنڈ تے ہاتھ پھیرا تے ساڑی ناف وچ کستوری پیدا ہوگی ایک خوشبو آ رہی او ہرن بھی ملن آئے اللہ دے نبی آدم علیہ السلام نے انہوں دی کنڈ تے بھی ہاتھ پھیریا پر انہوں چو خوشبو نہ آئی انہوں جا کے ہرنا نو آگیا تو سا ساڑھے نہ جھوٹ بولے ہے ساڑھی بھی کنڈ تے انہوں ہاتھ پھیرے پر ساڑھے بھی چوتے خوشبو نہیں آئی انہوں نے کہا چلے تسی خوشبو لین گئے سو اسی زیارت کرن گئے سو فرق زیارت والے وہ جڑے زیارت کرن جانے اللہ نے فرما کہ مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ یہ زیارت نہیں ہوں دیا اسی ایویں نہیں داتا صاحب جاندے اسی ایویں نہیں بابا فرید گل جاندے چورا شریف جاندے صدقی سلطان بہو جاندے سانو پتہ ہو بچ جاندے جڑا زیارت لی جاندے اللہ دے نبی حضرت حود علیہ السلام دی قوم تے عذاب ہونا سی تے آپ نے عرض کی تھی یا اللہ آج جڑے میں تھوڑے جو امتی بنائے نے انہاں دا کی بنے گا اللہ فرما انہوں نے کھڑا کر کے انہاں دی ارد گرد لکیر لگا کے ایک دائرہ تے حصار کر دیو جنہوں پنجابی چ کڑا مارنا کہندے نے حصار کر دیو تے امتیاں نو کیا جے کہ اس لکیر وچوں باہر نہ نکلن اللہ دے نبی نے امت نو کھڑا کر کے تے ارد گرد لکیر لگا کے ایک دائرہ لگا دیتا ہوا تے طوفان تے آندھی تا عذاب آیا اتنی تیز ہوا چلی کہ کافر ہوا نہ اڑ کے پہاڑا نہ ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے مگر او جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا تحصیل شکرگڑھ والے او اس طرح کر کے نہ تے اپنے متھے دا پسینہ پہ صاف کر دینا نہیں سمجھے تے میں آسان کر دے دائرے دے بار اتنی تیز ہوائے کہ لوگ اڑ کے پہاڑا نہ ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے مگر اتنی تیز ہوا انہاں دے متھے دا پسینہ بھی نہ سکھا سکی جڑے نبی دے دائرے دے وچ کھڑے سن مولانا روم رحمت اللہ علیہ فرما دینے کہ بابا جسن بکریاں چار دے سن تے جمعے والے دن جدو جمعے دی دور تو کدھروں آواز آنی نا اذان دی تے انہوں نے بکریاں کھڑیاں کر کے تے او بکریاں دے ارد گرد لکیر لگا کے نا ایک دائرہ لگا کے تے چلے جانا جمعہ پڑھ کے آنا تے شیر دائرے دے باہر بیٹھا ہونا نہ بکریاں دائرے تو باہر نکل دیاں تے نہ شیر اندر جا رہے ہیں
مولانا روم فرماتے نے مرشد دی بارگاہ چ جدو جاندے نا مرید تے مرشد بھی مرید دے ارد گرد اپنی طریقت تے اپنی شریعت تے اپنی نگاہ فیض دا اے انج کر کے ایک کڑا تے لکیر تے حسار کر دیندا ہے نہ نفس گناہ کران باہر لے کے جا سکدا ہے تے نہ شیطان گناہ کران اندر جا سکدا ہے اس واسطے جانے اسی مرشد دی بارگاہ وچ کہ اے مرید دے ارد گرد حسار کر دیندے نے اسی اس واسطے اللہ والے کل جانے اللہ نے فرمایا کہ آپ مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ زیارت نہیں آؤں گی مجھے یہ بھی پتہ لگ گیا جیڑی مچھلی دے پیٹ 40 دن رب دا نبی یونس رہے او دی زیارت لی تے مچھلیاں ہوں دیاں نے تے جی دے پیٹ ویچ 9 مہینے کملی والا بس کے آیا ہوئے او سب ماں دی زیارت لی بھی تے فرشتے ہوں دے ہونگے نا تو عرض کر رہا سا کہ ہفتے والے دن مچھلیاں آؤندیاں بھی زیادہ نہیں تھے اللہ نے پابندی بھی لگا دی تھی کہ ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں سیانے بیٹھ کے تے سیانے مشورہ دیتا کہ انج کرو دریا جو چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے اپنے گھراں تک لے آؤ اپنے ویڑے تے اپنے سیہن دے وچ ہاؤس بنا لو ٹینکیاں بنا لو ہفتے والے دن مچھلیاں انہاں نالیاں دے ذریعے ہاؤس تک آون گیاں ہاؤس بھر جاون گے تو اتوار نو پکڑ لواں گے بے این ہی اس طرح ہویا کہ ہفتے والے دن مچھلیوں نے نالیاں دے ذریعے یہودیاں دے گھراں تک آ گئیاں یہودیاں دیا ٹینکیاں تے ہاؤس بھر گئے یہودی بڑے راضی کہ چلو اسا مچھلیاں پکڑ بھی لئیاں نا کٹھیاں بھی کر لئیاں ہفتے دا عدب بھی کر لیا تے اتوار نو پکڑ بھی لواں گے تے دہاڑی وال لگ جائے گی پر جو ہی اتوار دا دن طلوع ہویا وہ جیڑے رب دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں سن اسے رب دے حکم نہ مچھلیاں واپس ٹر گیا ٹیکیاں خالی تے حوض خالی ہو گیا اللہ دی قدرت نے جلال آیا کہ انہاں میری حکم عدولی کی تھی انہاں میری گل نہیں منی اللہ نے رضا فرما کونو کی ردتن خاصی پروردگار نے فرما پندر بن جائے یہودیاں دیا شکلہ بھی گڑ گئیاں کچھ پندر بن گئے کچھ خنزیر بن گئے کملی والے دے غلاموں جدو شام نو کم تو گھرے آ جاندے ہو اپنے کمرے دی آئینے دے سامنے اکھیاں بند کر کے کھلو جایا کرو نہ لے سوچیا کرو میں بچپن کیڑے گناہ کرتا رہا ہوں میں جوانی کیڑے گناہ پیا کرنا ہوں میں بڑے پہ کیڑے گناہ پیا کرنا ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ میں کہ تیری شکل نہیں بدلی پھر محمد میلاد منایا کر کیونکہ رب تیرے والے نہیں ہوں پیا ویخدا اتے یار نو یار دا منہ پیا ماردا پچھلیاں قومہ مچھلیاں پکڑ لیاں تے رب بندر بنا دیتے ایک گناہ کی تھا بس مچھلیاں پکڑ لیا اتھے دودھ ویچ پانی پائی جا رہے اے ہسن والی نہیں رون والی گل ہے سود کھادی جا رہے شراب پیتی جا رہے زنا کیتی جا رہے معاذ اللہ تے شکل نہیں بگڑ دی ایک کرمی مصطفیٰ دا پچھلیاں قومہ نے عذاب منگے بھی نہیں پھر بھی آگے اے منگ دے بھی رہے پر آؤندے نہیں اے فضل کملی والی دا میلاد مناؤ سے نبی دا گرامی قدر حضرات سارا میلاد والے نبی دا فیضان ہے میری ملت نوجوانوں رسول عربی صلی اللہ علیہ وسلم جدو ماں دی گودی بچ آئے نا اتھے مطانو ایک کردار ہون ہور سناما لگا شاہ جی قبلہ ایک تے نبی پاک دی امی دلہن بن کے آئیاں سن تے ایک امی دے نال ایک اور بھی دلہن آئی سی مدینہ چھو نبی پاک دی امی دی گود دے چتے کملی والے آئے ہون اوس ماں دی گود دے چکون آیا او دا نائے حضرت امیر حمزہ او بولے جنہوں نبی دے محبوب نال پیارے جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی چکے بولو سبحان اللہ سبحان اللہ اٹھڑ گیا جی اٹھڑ گیا
انہوں تو جب درویش نو گل سنانی سی بڑی چنگ گل کر اچھا اتنے ہی سبحان اللہ جی اچھا جی کئی بندے ہوندے نے بڑا بول لے کوئی سوچ کے بول دینے تے کوئی بول کے سوچ دینے میں رستے چ شاہ جی نے ایک گل پیا کرتا سا گڈی وچ بیٹھا کہ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ تو دو چیزاں دی ضمانت دے دے دو چیزاں ایک فرمایا جڑی دو جبڑیاں دے درمیان ہے یعنی زبان تے ایک جڑی دو لتاں دے درمیان ہے یعنی شرمگاہ میرے نبی نے فرمایا ان دو چیزاں نو قابو رکھن دی گارنٹی تو دے دے تے محمد کو جنت دی گارنٹی تو لے لے جڑا بندہ زبان نو کنٹرول نہیں نہ کر سکتا او دے واسطے ایتھے بھی خسارہ ہے قبر چ بھی خسارہ ہے تے حشر چ بھی خسارہ ہے حضرت سیدنا ابو بکر صدیق کے اکبر فرمان دے ہوندے سن کہ میرے تے جدو بھی کوئی مصیبت آئی ہے ایسا زبان دی وجہ تو ہی آئی اپنی اپنی زندگیاں پھول کے دیکھ لو جدو بھی پریشانی آوے گی تو انہوں زبان دی وجہ تو آوے گی انہوں بندہ چپ کرا لوے نا یہ چپ کر جائے یقین کرو سارے مسئلے حل ہو جائیں گے بعض دفعہ انسان محفل چ بول کے نا تے برا بول کے تے سمجھدا میں بڑا بولا اکیہ بیلیاں نے تسا کہندا سنیا ہوئے گا میں چنگی گل برداشت کرنا مندی میں کدے کیتی ہی نہیں میرے کول تو نہیں برداشت ہوندی ایک صفت نہیں ایک اچھی بات نہیں چنگی گل نو برداشت نہیں کیتا جاندا چنگی گل نو تسلیم کیتا جاندا ہے برداشت بری گل کیتی جاندی ہے گاما پہلوان بہت بڑا پہلوان سی رستم ہند سی رستم ہند او کسائی دی دکان تو گوشت پیا خریدا تے کسائی نہ گرما گرمی ہوگی کسائی نے جڑا لوہے دا وٹا سی نا جدے نہ گوشت تولدا سی او وٹا مارے گامے دے سر وچ گاما دا سر پھاڑ دیتا گاما چپ کر کے ٹر پیا لاہوریاں آکھیا او گامیا تو رستم ہند شاباش ماشاءاللہ ماشاءاللہ ہن بولو سبحان اللہ بھائی انہاں سارا ہی زور لگا چھڑا تس بھی سارا ہی لگا کے بولو سبحان اللہ میرا دل کردہ جینی سبحان اللہ بول جو پورا سال فرشتے جھک جھک ایک دوسرے نے کہنا آؤ بستی ہے جتھے نبی دا میلاد ہوندہ سنی سبحان اللہ کہہ کے جان دینے ماشاءاللہ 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 ہن ٹوری ہے گل بھائی دوسری تے جلدی جلدی ٹور کے جلدی جلدی مکا لئیے بس اس ویڑے دے اندر نبی پاک بھی پیدا ہوئے تھے اسے ویڑے دے اندر حضرت امیر حمزہ بھی پیدا ہو گیا توجہ اس امیر حمزہ دے نبی نہ تین رشتے نے ایک رشتہ اے بے کہ نبی پاک دے سکے چاچا لگ دے یہ دادے وال ویکھئے تے سکے چاچا دوسرا رشتہ اے بے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بھائی بھی لگ دینے یہ ماں وال ویکھئے کیونکہ اونا دی امی تے حضور دی امی آپس بہنا سن اس حوالے نال او نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خالہ زاد بھائی بھی لگ دے سن اور تیسرا رشتہ جدہ دودھ بچپن وچ میرے نبی نے پیتا اس عورت دا دودھ حضرت امیر حمزہ نے پیتا رضائی بھائی بھی لگ دینے چوتھا رشتہ نبی پاک دے صحابی بھی لگ دینے تین رشتے آپ دے حضور علیہ السلام دے نسبی نے ایک عشق دا رشتہ ہے اسے بیڑے دے اندر امیر حمزہ پال رہے اسے بیڑے دے وچ کملی والے پال رہے نوجوانوں حضرت امیر حمزہ نو بچپن تو شکار دا شوق سی سارا دن شکار کھیلنا نبی کریم علیہ السلام نہ بچپن تو پیار سی کیونکہ ایک کو ویڑے جو دو میں پلے چاچے بتیجے والا رشتہ بھی ہے بھائیاں والا بھی رشتہ بھی ہے ادھر میرے آقا علیہ السلام نے اعلان نبوت کی تاکہ ادھر ابو جال نے ایک دن میرے نبی نے پتھر ماریا علامہ معین الدین ملا کاشفی رحمت اللہ علیہ لکھ دینے نبی پاک دا خون نکلیا تے نبی پاک روندے روندے کعبے چاہ کے سارا دن کعبے چاہ بیٹھ کے روندے رہے ادھر چاچا امیر حمزہ جنگل چاہ شکار کھیل رہے نوجوانوں امیر حمزہ سرکاری کے ہرنی دے پیچھے اپنا تیر کمان لے کے جا رہے اب
امیر حمزہ نے کہ ہرن دا جڑے ویلے نشانہ لے آؤ تیر چلان لگے تے ہرنی نے وے کہ حضرت امیر حمزہ نے آکھے آؤ مینوں کیوں مارنا میں تیرا کی وگاڑیا ہے جا انہوں مار جڑا محمد نو پیا مار دا مار جڑا محمد نے پیا مار جائے امیر حمزہ نے اپنا تیر کمان نیچے کر لے آؤ حیران ہو کے فرماندے نے جنگل دے جانور کی میں بولنے لگ پینے نوجوانوں ہرنی نالے دوڑ گئی نالے مڑ کے کہنے لگی تو میرے تو حیران ہے کہ میں پہ بولنی مکی و نبی آیا ہے انہیں اشارہ کرنا ہے پتھراں کلمے پڑھنے کہنے لگی میرے منہ جتے پھر زبانے میں تے بولی اوتے تے پتھراں بولنا امیر حمزہ حیران ہو کے نہ تے مکے آگے گھر پہنچے تھے نوکرانی نو فرماندے نے کھانا لیا بعد روایات چاہتا کہ اپنی بہن حضرت صفیہ میرے نبی دی پھپھو نو فرما کھانا لیا کھانا رکھ دیا نا اور نوکرانی رون لگ پئی امیر حمزہ فرماندے نے رونی کیوں ہے کہنے لگی کعبے کو گزری ساں تے محمد کلیاں کعبے جو بیٹھ کے پیا روندا سی چاچا پچھا کیوں روندا ہے کہنے لگی سنے ابو جہل نے مارے تے نوکرانی نالے روندی جا رہی تے نالے کہندی ہے کدے اج محمد دا باپ زندہ ہوندا نا تے لوگوں نو یتیم سمجھ کے انج نہ مار دے او دی بھی کدے ماں زندہ ہوندی نا تے او نکراں چ کلیاں بیٹھ کے نہ روندا نوجوانوں چاچے دا خون کھولے آؤ امیر حمزہ نے کھانا بھی نہیں کھاتا ابو جاؤ دے گھر جا کے دے سر کمان ماری او دا سر پھاؤڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو بادویں تو پھڑ کے سینے دے نال لایا تے کہن لگے سونے چپ کر جا میں تیرا بدلہ لے آیا میرے نبی چاہتے دے بازو چھڑاواں دیتے فرما چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں نوجوانوں میرے نبی نے رو کے فرمایا کدی اج میری بھی ماں زندہ دی لوکی میں نوے جنہ مار دے اج کدے میرا بھی باپ زندہ دا لوکی میں نوے یتیم سمجھ کے مار دے پر میں کی کرا میرا باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں ماں والے ماں والے ماں دیکھ لے فریاد لے جاندے پر مویا ماں والے رو رو آپ چپ کر جاندے نوجوانوں سارے مکے دے کافلہ دے چودھری کعبے دے کھول بیٹھے رہے جڑ بلے کملی والے چاچے دے سینے لگی کر رہے امیر حمزہ نو جوش آیا اپنی تلوار لہرا کے فرمان لگے او مکے دیو کافرو اج تو بعد میرے محمد نے کوئی ہاتھ لگا کے بکاوے اج تو بعد میں محمد نالا میں محمد نالا میں محمد نالا کعبے چی آواز آئی کہ تو محمد نالے اسی تیرے نال کہ تو محمد نالے تے پھر اسی تیرے نال تو محمد نالے تے اسی تیرے نال حضرت امیر حمزہ کلمہ پڑھ لیا گھر آئے تے نیند نہ آوے آکھیا اے میں اج جذبات کی کر بیٹھا ساری رات سوچ دے نے نیند نہ آوے تے ادھی راتوں رات ڈھلی نہ تے آسمان وال ویکھ کے کہندے نے کعبے والے آ مینوں نہیں پتا کیڑا دین سچا ہے پر میں تیری بارگاہ چ عرض کرنا جیڑا دین سچا نہ اس دین دی محبت میرے دل وچ ڈال دے انہاں کہہ کے کعبے آگے تے کعبے دے پردے پھڑ کے نہ تے آپ ساری رات روندے رہے صبح ہوئی تے اللہ نے دین اسلام دی محبت سینے چ ڈالی آگے نبی پاک دی بارگاہ چ عرض کی تھی سونیا میں سچا ایمان لگیا امیر حمزہ سرکار نے جدو کلمہ پڑھیا نا میرے نبی نے لقب دیتا اسد اللہ و اسد رسول ہی اللہ تے رسول دا شیر اللہ تے رسول دا سارے بول اللہ تے رسول دا مولا علی اللہ دے شیر نے تے امیر حمزہ اللہ تے رسول دے سانجے شیر نے
میرے نبی نے قسم اٹھا کے فرمایا قسم اس رب دی جدی قدرت ہتھاں دے اندر محمد دی جان ہے، فرمایا 7ویں آسمان تے لکھیا کہ امیر حمزہ اللہ تے دے رسول دا شیر ہے، اے او امیر حمزہ۔ شاہ جی میں اپنے سائن لجپال تاجدار چورا شریف نال جدو مدینہ طیبہ گیا نا تے میدان احد وچ حضرت سید الشہداء دے نظار تے حاضری دیتی تے میرے بابا جی تاجدار چورا شریف فرمان لگے آسی پترا مرض کی تیجی حضور تے اشارہ کر کے نا امیر حمزہ پاک دی قبر انور وال تے مزار اقدس وال فرماتے نے جیڑی درخواست نبی پاک دی بارگاہ چ منظور نہ ہوئے وہ ایتھے پیش کریے تے اے حضور کو منظور کروا دیندے ہیں۔ یہ ہستی دو ہستیاں نبی پاک کو کوئی چیز منظور کروانی ہوئے تے دو ہستیاں دا وسیلہ، ایک حضرت سیدنا امیر حمزہ پاک تے ایک حضرت سیدہ زہرا پاک، دو ہستیاں دا وسیلہ نبی پاک دی بارگاہ درخواست منظور ہو جاتی ہیں۔ ایٹے لاڈلے میرے نبی دے دونوں، کائنات انج دا چاچا کوئی نہیں تے محمد ورگا بتیجا کوئی نہیں، پر عشق دا رشتہ بھی ہے نا نبی پاک نال۔ ہن امیر حمزہ نے جدو کلمہ پڑھیا نوجوانوں پھر ہر جنگ وچ آپ ہر جنگ وچ اور ایسے مجاہد سن کہ دو ہتھاں نال کٹھی تلوار چلاندے سن۔ تھوڑا جا اونچا بولو سبحان اللہ۔ اجڑی نکی پارٹی اگے بٹھائی نا تسی بھی سارے اونچا بولو بھائی نکی سبحان اللہ، ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ میدان بدر اسلام تے کفر دی پہلی جنگ آئی نا، سارے اپنی اپنی تیاری کر رہے تھے، حضرت امیر حمزہ دی تیاری دا نا انداز ہی وکھرا۔ انہاں شتر مرغ شکار کیتا، شتر مرغ جی میں مرغ دے سر تے سرخ رنگ دی کلگی ہوندی ہے نا، شتر مرغ دے سر تے بھی کلگی ہوندی مگر وہ بہت لمبی ہوندی۔ حضرت امیر حمزہ نے نا شتر مرغ شکار کر کے دی کلگی اتار لئی، اتار کے جدو میدان بدر وال ٹرے نا تے آپ نے امامہ شریف بنیا تے او کلگی اپنے امامہ شریف تے ایتھے لگا لے ایتھے۔ اج میں کئی لوگ مور دا پر لگاندے نے، آپ نے شتر مرغ دی کلگی لگا لئی، قدم مبارک بڑا لمبا سی۔ اے بچے چپ کرو بیٹا، چپ کر اٹھ کے بیٹھ لو۔ آپ نے اتھے شتر مرغ دی کلگی لگائی، قدم مبارک بھی لمبا تے کلگی بھی لمبی۔ جدو میدان بدر چائنا تے ادھر ابو جال 1000 پہلوان لے کے آئے تے میرے نبی 313 فقیر لے کے ٹر پے۔ وہ شراب دے کباب دے نشے چ آ رہے تے 17واں روزہ رکھ کے گئے، اس سر تو لے کے پیروں تک لوہے دے لباس چ گئے تے اے کسی نے تہمت بندیا تے قمیض کوئی نہیں، جے قمیض ہے تے چادر کوئی نہیں۔ او جڑے آئے او تلواراں نیزے بھالے لے کے آئے تے آ جڑے مدینے ٹرے، مدینے کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے ٹر پے۔ نہ تیغو تیر پر تکیا، نہ نیزے پر، نہ بھالے پر بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر۔ آئے بدر دے میدان چے جنگ ہوئی، کی ہویا اے دیتے میں پھر کدے باس کرانگا، مگر جڑی میں گل کرنا چاہنا میدان بدر دے اندر کافران دے 70 سردار مارے گئے، انہاں وچ ایک ابو جال بھی سی، 70 مارے گئے۔ کنے 70 سردار کافران دے مارے گئے تے 70 گرفتار ہوئے۔ جڑی میں گل کرن لگا نا اے بات تساں سبحان اللہ نہ آکھی تے مینوں دکھ اس تو ہونا کیونکہ میں محنت بڑی کی تھی۔ نہیں پہلے گل سن لو، میدان بدر دے اندر کافران دے 70 سردار مارے گئے، اور جڑے 70 مارے گئے انہاں وچوں 35 کلے مولا علی نے مارے۔ علی والا بولے ہون سبحان اللہ۔ پر آ جڑی اگلی گل میں کرن لگا نا اے تے جدو دی میں پڑھی ہے، یقین کرو شاہ جی واللہ باللہ تاللہ ممبر رسول تے بیٹھا میں تے لذت چی رہنا۔ او جڑے 70 وچوں 35 علی نے مارے سن، پر او جڑے 70 گرفتار ہوئے سن انہوں نے رسیاں نہ بن کے گرفتار کر کے جدو صحابہ گسیڑ کے مدینے وال لے کے جا رہے نا، او کافر جڑے گرفتار ہو کے مدینے وال جا رہے صحابہ نو پوچھے دینے کلگی والا کون ہے، اے کلگی والا کون ہے؟ صحابہ نے فرمایا نبی دا چچا امیر حمزہ ہے۔ تے کافر ایک دوجے نو کہندے نے اج سانو سب تو بہتا ہے کلگی والے ماریا، اج سانو سب تو بہتا آ کلگی والے ماریا ہے۔ کلگی والا کون ہے؟ انہاں کہا کہنے لگے کلگی والا کون ہے؟
صحابہ نے فرمایا نبی دا چاچا امیر حمزہ ہے تے کافری کو دوجہ نو کہنے لگے اج سانو بہتا کلگی والے مارے ہیں اور 17 جو 35 دے علی نے مارے نے انہیں کنوں کو مارے آوے گا جنہوں کافر کہندے نے انہیں بہتا ہی مارے انہیں کنوں کو مارے ہوئے گا انہیں کنوں کو مارے ہوئے گا اور جنہوں کافر آپ آکھنا انہیں بہتا مارے ہیں دعا ہتھا نہ تلوار چلائی حضرت امیر حمزہ نے میدان بدر پر آج جڑی میں اگلی گل سنان لگا مکے دا کوئی ایک گھر بھی ایسا نہیں سی جدو میدان بدر دے بعد جتھے کوئی میت نہیں سی پہنچی سبحان اللہ کہنے سے کسے دا چچا مریا ہے کسے دا باپ مریا ہے کسے دا خالو مریا ہے کسے دا پھپھا مریا ہے کسے دا پتر مریا ہے کسے دا باپ مریا ہے کسے دا بھائی مریا ہے مکے جو کوئی ایک گھر بھی کافران دا ایسا نہیں سی جتھے ماتم نہیں سی ہو رہا بدر دے بعد میرے نبی دے صحابہ نے میدان بدر چ کافران دا او حال کیتا ابو جال دی بیوی رو رو کے کہندی ہوندی سی پھر نہ رہنے بڑا سردار بنیا پھرتا تھا مرنا صحیح تے کدھر علی دے ہتھوں مردہ وہ نکے نکے بچیاں کلوں مر کے آ گیا او حال میرے نبی دے صحابہ نے بدر دے میدان چ کافران دا کیتا کافر دن بھی روندے سن تے رات بھی چیخا مار مار کے روندے سن ایک دن کافران دے وڈے سردار بیٹھ انہاں آکھیا ایک تے انج لٹے گئے ہیں کہ مار مار کے حالے کر دیتا ہے قیدی سردار بنا لے 70 مار دیتے انہاں تے جے ساڑے رون دی خبر مدینے ٹر گئی تے جو بچ گئی ہے بچنیوں بھی نہیں گل گور نہ تو نے آج مکے والے سردارہ نے بیٹھ کے جڑے بچ گئے انہاں پابندی لگا دی تھی آج تو بعد مکے روے نہ جن نے رونا اندر وڑ کے روے آواز بار نہ آوے وہ خوش ہو جاؤ نبی دے صحابہ مار دے بھی نہیں تے رون بھی نہیں دین دے مار دے بھی نہیں تے رون بھی نہیں دین دے پابندی لگ گئے مکے چ روے نہ آواز کسے دی باہر نہ آوے میں کتاب بچ پڑھیا ایک رات کسے دے چیخ مار کے رون دی آواز آئی ایک سردار نے اپنے غلام نو بلا کے پوچھا جب ایک آ کدھر رون دی اجازت مل گئی ہے میرا بھی جوان پتر بدر چ مریا میں بھی رونا ہے وہ غلام دوڑ کے باہر گیا تھے بڑا مایوس جا چہرہ بنا کے آکے کہنے لگا نہیں او فلانی چودرین دا اونٹ مر گیا او پہ روندی ہے اپنے سر چ ہاتھ مار کے کہندا اونٹ مر جائے رو سکدے پتر مر جائے رو بھی نہیں سکدے حال میرے نبی دے یاراں کیتا بدر دے میدان وچ تے کیتا کنے امیر حمزہ نے او بولو سبحان اللہ اے تے کدے مینوں کلا عنوان دیا جے امیر حمزہ پھر میں تانوں سناواں گا امیر حمزہ کون ہے آخر جدو انہاں دے ہوش سنبھلے تے کافر آکھیا اساں بدر دا بدلہ لینا اساں میدان بدر دا بدلہ لینا گرامی قدر حضرات مکے دے اندر ایک غلامی جدا نام وحشی اے افریقہ دا حبشی سی انہیں کو ایک داؤ سی کہ اس طرح کر کے نیزہ گھما کے ماردہ سی کہ جنہوں نیزہ ماردہ سی انہوں بھی خبر نہیں ہوندی کیڑے بلے لگا تے کدو لگ گئے مگر جنہوں نیزہ لگ جاتی سی وہ دے بچن دی امید نہیں سی ہوندی مکے دے اندر ایک عورت ہے جدہ نام ہے ہندہ ابو سفیان دی بیوی کلمہ پڑھن تو پہلے دی تاریخ ہے ہندہ وحشی نے ملی تے کہنے لگی کہ میرے باپ نو بدر دے میدان دے اندر امیر حمزہ نے قتل کیتا ہے اوہدی جنگ شروع ہون والی ہے تے میں تینوں جتنا میرے کل زیور ہے میں سارا تینوں دے دے مانگی تے تینوں آزاد بھی کرا دے مانگی میرا ایک کم کر کے اوہد دے میدان چ جا کچھ نہ کری جنگ بھی نہیں کرنی بس امیر حمزہ نو شہید کرنا ہے آج تیرا ٹارگٹ ہے سونا بھی دے مانگی تے آزادی بھی وحشی کہندہ میں نو خیال آیا ایک بندہ ہی مارنا ہے نا مار دینے آتے آزادی بھی مل گئی تو سونا بھی مل گئی میدان احد دی جنگ جدو سجی تے ادھر صحابہ کرام نے میرے نبی مشورہ کیتا تے صحابہ نے کیا کہ مکے دے کافرانو یا رسول اللہ اس والی اسانا اپنے مدینے دی گلیاں تک کون دینے آ تے اپنے چھتاں دے پتھر جمع کر کے رکھنے جدو کافر گلیاں چاہون گے انہاں نے پتھر مار مار کے مار دے مانگے میرے نبی نے صحابہ نے فرمایا مشورہ دیو حضرت امیر حمزہ اٹھ کے کھڑے ہو گئے تے عرض کیتی کملی والیا ہن اسی ایڈے بزدل تے نہیں نا کہ دشمن ساڑیاں گلیاں تک آ جائے تے اسی چپ کر کے ویکھ دے رہیے
ایڈے بزدل تے نہیں نا اسی کملی والے، اسی میدانہ چ لڑن والے، اسا میدان چ جا کے لڑنا ہے، باہر جا کے لڑن گے، میدان احد سج گیا۔ واشی کہندا ہے کہ میں ساری جنگ چ ویکھیا کہ حضرت امیر حمزہ بفرے شیر دی طرح حملہ کر دینے، جس گروہ تے حملہ کر دینے اگے لگ کے انج کافر دوڑ دینے جویں شیر دے اگے لگ کے پیڑاں دوڑ دیاں، او پیڑاں لکھاں بھی ہون، شیر ایکو ہی بڑا ہوندا ہے، تے جتھے شیر بھی ہو ہوئے جڑا اللہ تے رسول دا سانجھا ہی شیر ہوئے۔ واشی کہندا میں ایک درخت دے پیچھے چھپ کے امیر حمزہ نو ٹارگٹ کر رہا تے میں ویکھ رہا تے یہ تے بڑا بہادر انسان ہے، میں نو کیویں قتل کراں گا۔ واشی کہندا کہ میں دیکھیا کہ حضرت امیر حمزہ جدھر جاندے نے محمد دی کچھار دا شیر گرجدا ہے تے کافراں دی توڑاں لگ جاندی ہے، کہندا میں سمجھ گیا کہ اس انسان نو مارنا کچھ اتنا آسان کام نہیں۔ گرامی قدر حضرات، واشی کہندا کہ میں دیکھیا کہ حضرت امیر حمزہ ایک کافر نہ لڑائی کر رہے، آپ نے اس طرح کر کے سیر اتار لی، جدو اپنی تلوار اٹھائی نا تے آپ دا تھوڑا جا پیٹ مبارک تو نا کپڑا ہٹ گیا تے زیرہ بھی ہٹ گیا۔ واشی کہندا میں نشانہ لے کے فوراً نیزہ گھما کے ماریا، اور نیزہ جا کے یا خنجر جا کے حضرت امیر حمزہ دے پیٹ دے اس مقام تے لگ گیا۔ حضرت امیر حمزہ انج دوڑ کے دے والا آئے کہ واشی کہندا میں نو خیال آیا جی اج امیر حمزہ میرے تک پہنچ گیا تے او تے بچ گیا پر میں نہیں بچا گا۔ حضرت امیر حمزہ بپھرے شیر دی طرح، زخمی شیر دی طرح دوڑے واشی والا۔ واشی کہندا میری دوڑ لگ گئی، میدان احد کے اندر بڑے گہرے گھڑے سن، گھڑے کنویں دی طرح، حضرت امیر حمزہ ایک گھڑے چ گر گئے۔ واشی کہندا کہ میں درخت پیچھے چھپ کے ویکھدا رہا کہ ہن نکلے کہ ہن نکلے کہ ہن نکلے پر نہیں نکلے۔ کہندا میں بڑی دیر تک دیکھدا رہا پر جدو امیر حمزہ باہر نہ نکلے تے مینوں خیال آیا کہ میرے شہید نہیں ہو گئے۔ کہندا میں ڈردا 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 اس گھڑے دے قریب آیا، اندر ویکھیا کہ پتھر مارے امیر حمزہ نو پر آپ نے حرکت نہ کی تھی۔ کہندا مینوں یقین ہو گیا کہ شہید ہو گئے۔ گرامی قدر حضرات، وحشی نے حضرت امیر حمزہ سرکار دی جدو شہادت دی پکا خبر ہوگی نا، انہیں آپ نے باہر نکال لیا، ہندہ نو بلایا، ہندہ نو بلا کے کہنے لگا تیرا ٹارگٹ میں شہید کر دیتا ہے، امیر حمزہ شہید ہو گئے۔ ہندہ بڑی ظالم عورت سے اس ویلے اجے کلمہ نہیں سے نہ پڑیا۔ نوجوانوں جڑ ویلے ہندہ نے حضرت امیر حمزہ سرکار رضی اللہ تعالیٰ عنہ دی لاؤں سے ویکھی، عورت نے اپنے آدھے جے خنجر پکڑی جاؤ، سارے سے پہلے انہیں قریب آن کے حضرت امیر حمزہ دی دائیں اکھ نکالی، پھر انہیں آپ دی بائیں اکھ نکال لئی، حضرت امیر حمزہ دا نک مبارک کٹے آؤ، حضرت امیر حمزہ دا اوپر والا ہونٹ کٹے آؤ، حضرت امیر حمزہ دا نیچے والا ہونٹ کٹے آؤ، حضرت امیر حمزہ سرکار دے دائیں ہاتھ دی انگلیاں کٹیاں، امیر حمزہ دے بائیں ہاتھ دی انگلیاں کٹیاں، امیر حمزہ دے دائیں پاؤں دے ساری انگلیاں کٹیاں، آپ دے بائیں پاؤں دی انگلیاں کٹیاں۔ نوجوانوں نے حضرت امیر حمزہ دے حلق نیزہ رکھ کے انہیں خنجر رکھ کے جڑے لے آپ دا سینہ مبارک چیرے آؤ، آپ دیاں پسلیاں مبارک توڑی آؤ، حضرت امیر حمزہ دا دل مبارک باہر نکلے آؤ، حضرت امیر حمزہ دے دل دے دو ٹکڑے کر لیں، حضرت امیر حمزہ دا دل انہیں اپنے منہ ڈال کے چبا کے بوٹیاں بنا دیتی آؤ۔ نوجوانوں حضرت امیر حمزہ دی لاش دا مسئلہ کر دیتا گیا، سارے جسم دی انگلیاں تے آداؤ، انہیں دھاگے بچ پرو کے ہار بنا کے اپنے گلے سے ڈال لے آؤ، باشینوں نے سونا دیتا نالے آزادیاں دے دیتیاں، نوجوانوں تے خوش ہو کے چلی گئی۔ ادھر جڑ میں جنگیوں ہاتھ میدان ختم ہو گیا، نبی کریم کے زابینوں پہ پوچھ دینے کون کون شہید ہویا، آخر میرے نبی نے فرمایا میرا چاچا امیر حمزہ نہیں نظری آ رہا ہوں، کسے نے کوئی خبر نہیں امیر حمزہ کتے ہیں، میرے آقا علیہ السلام دی طبیعت بے چین ہو گئی، فرمایا جلدی جاؤ کہ میرا چاچا امیر حمزہ ڈھونڈ کے لے آؤ، مولا علی دی ڈیوٹی لگائی جلدی جاؤ جا کے اپنا تے میرا چاچا ڈھونڈ کے لے آؤ۔ مولا علی ڈھونڈ دیا جڑ ویلے آپ دی لاش دے قریب پہنچے، حضرت امیر حمزہ دی لاش پہچانی نہیں جا رہی، مولا علی نے جڑے ویلے نشانیاں پوریاں کر کے پہچان لے آؤ، کی خمار کے روزے آ کے نبی کریم دے سینے نل لگی گئے، میرے آقا فرمایا علی رونا کیوں ہے، عرض کی تھی کملی والے آؤ چاچا شہید ہو گئے،
کی تھی کملی والے آؤ میرے تے تیرے چاچے دی لاش دا کافی مسئلہ کر دیتا ہوئے سرکار رو دیا چاچے دی قبر دیا چاچے دی میت دیا آگے آکے جڑے والے چاچے دی حالت دیکھی میرے آقا ایمان صحابہ فرما دینے کدے نبی نے نہ رو دیا نہیں ویکھے آؤ اے ٹر گئے نے دلدار دلان دے اے بدنوں چکے نوحارا اجڑی بستی نظری آبے اے کنڈ دیتی جد یارا نبی کریم چاچے دی میت روئی جا رہے میرے آقا نے آشمان والے بیکھے آؤ عرض کی دی اللہ کافرہ جو حول میرے چاچے دے نال کیتا ہے میں کافرہ دے 70 بندیاں نال اے کراں گا اللہ نے اسے ویلے قرآن دیا ہے تنازل فرماؤ دیتی اللہ فرمائے کملی والے بدلا نہیں لینا سنے تیری رحمت دی چٹھی چادر تے داغ لگ جانا تیرے نبی کریم چاچے دی لاش تے کھلو کے رہی جا رہے نوجوان سارے مدینے والے صحابہ بھی رہی جا رہے اچانک نبی کریم دی نگاہ اٹھی دیکھیا میرے آقا دی پھپھو حضرت صفیہ میدان احد وروں دی آ رہی نبی کریم نے فرمایا جلدی جاؤ کو میری پھپھو نو روک لو او دیکھ لو ویر دی حالت ویکھی نہیں جانی حضرت صفیہ دے بیٹے نے جا کے ماں نو جفر مارے آؤ عرض کی دی امی جان اگے نہ آیا جے معبودی حالت نہیں کھی جانی حضرت صفیہ نے پتر دے منہ تے تھپڑ مارے آؤ فرما دیا میں ہٹ جاؤ منو میرا ویر ویکھ لین دے آجے نبی کریم نے فرمایا پھپھو جی اگے نہ آیا جے میرے چاچے دی حالت نہیں ویکھی جانی پھپھو صفیہ نے نبی دا متھا چومے آؤ عرض کر دیا سونے جی او شیر میں شیر دی بینا حضرت صفیہ کے بھی دلاج دکھلو گئی آؤ نوجوانوں مدینے جو اپنے نال چادر لکے آئی آؤ او چادر ویر حمزہ دلاج دے سینے تے رکھ دیتی کہ ٹردیاں مدینے والے جا رہی آؤ مڑ کے کہنے لگی سنے آؤ میرے ویر نو میری چادر دا کفن دے دیا آجے نوجوانوں میرے نبی دی پھپھو صفیہ رونے ٹر گئی آؤ ساری زندگی میرے نبی چاچے نہیں آواد کر کے روندے رہے احد شہیدہ دا جنازہ پڑھیا گیا کتے دے 1-2-3 جنازے پڑھے گئے میرے نبی نے اپنے چاچے دے 70 جنازے پڑھے تاریخ سلام دیو شخصیت جدے دے 70 جنازے پڑھے گئے نبی کریم علیہ السلام نے اپنے چاچے دا مزار قبر بنائی نوجوانوں آج بھی کتاباں جو لکھے آؤ بڑے بڑے اولیاء فرما دینے امیر حمزہ سرکار دی قبر دے جا کے السلام علیکم کہنے آؤ حضرت امیر حمزہ دی آواز علیہ وعلیکم السلام نوجوانوں میرے آقا علیہ السلام نے باشی نو جڑے ویلے کلمہ پڑھے آؤ کہ باشی نو فرمایا باشی میرے سامنے نہ آیا کر مینو تینو وے کہ چاچے دی یاد آ جاندی ہے نوجوانوں آر پہ کھڑی فرما دینے ایک کپڑا پڑے تے لگے درو پاؤں تے دل پھڑے کی سیناواں سجنا باج محمد بخشاؤ کی مرنا کی جینا باج محمد بخشا کی مرنا کی جینا رسول عربی صلی اللہ علیہ وسلم دا لاڈلا چاچا جدے بارے میرے نبی نو پہلی بار گسایا تے حضور نے فرمایا سی کہ میں 70 کافران دا حال کرنا ہے جنہ میرے چاچے دا کیتا ہے اللہ فرمایا سونے تو بدلہ نہیں لینا کملی والے تیری رحمت چٹی چادر تے داغ لگ جاندے گرامی قدر حضرات میں دعا گو ہاں کہ اللہ ندیم صاحب اور انہ دی ساری ٹیم نے برکات عظیم عطا فرمائے اون جان والے دی اللہ حاضری قبول فرمائے آمین وآخر دعوائیہ ان الحمدللہ رب العالمین شمع بز میں ہدایت پہ لاکھ
ہم کہے یا نبی وہ کہے امتی، ہم کہے یا نبی وہ کہے امتی، ربی حبلی امتی کہتے ہوئے پیدا ہوئے امتی، تیری قسمت بلا آمین اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد وعلا علی سیدنا و مولانا محمد وعلا علی وسلم وسلم ربنا آتنا فی الدنیا حسنۃ و فی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ یا اللہ کریم پیارے مصطفیٰ کریم دے تصدق نال جن احباب نے محفل پاک دا انعقاد کیتا، انتظام و انصرام کیتا، اور دور و نزدیک تو جتنے بھی احباب محبت تشریف لے کے ہیں، یا اللہ کریم تمام برکتاں عطا فرما، تمامی احباب دے کاروبار مال جان عزت اندر رزق اندر خیر و برکت عطا فرما۔ یا اللہ کریم اگر کوئی بیمار صحت کلی عطا فرما، قرضدار نے قرضہ اتارن توفیق عطا فرما، پریشان حال نے پریشان حال دے رحم فرما، جڑے بے اولاد نے اولاد نورینہ عطا فرما، اگر کوئی بیٹے جیسی نعمت تو محروم ہے، سونا سچا دین دا خادم پتر عطا فرما۔ بندہ ہے گناہگار تو رحمان ہے مولا، بندے پہ کرم کرنا تیری شان ہے مولا، خوار ہیں سیاکار ہیں ڈوبے ہوئے ذلت میں ہیں، کچھ بھی ہیں لیکن تیرے محبوب کی امت سے ہیں۔ یا رسول اللہ انظر حالنا، یا حبیب اللہ اسمع قالنا، اننی فی بحر ہم مغرقن خذ یدی ساحل لنا اشکالنا۔ الہی بحق کی بنی فاطمہ کے بار قول ایمہ کنم خاتمہ، اگر دعوت امرد کنی ور قبول، منو دست و دامان آل رسول، یا حل المشکلات یا دافع البلیات۔ یا اللہ کریم جتنے بھی برادران نے اہلیان نے کھرال کہنا درین والے اور انہوں نے ساتھی برادران جڑے کے بیرون ملک نے، یا اللہ کریم تمامی احباب و برکتاں عطا فرما، اس محفل پاک کو اپنی بارگاہ عالیہ چ قبول فرما کے یا اللہ کریم انہاں واسطے ذریعہ نجات بنا۔ وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ برحمت کا یا ارحم الراحمین۔